اللہ نے آسمان دی سیر کیوں کرائی، کیوں اپنے محبوب نو اپنے کول بلایا؟ یہ دی وجہ کی ہے، علت کی ہے۔ نمبر 1، حضرت اماں جی ختیجۃ الکبریٰ کہہ دو رضی اللہ تعالی عنہ ساتھ چھڈ گئیاں جدوں کافر وٹے مار دے سن، روڑے مار دے سن، زخمانہ چور ہوندے سن، تے نبی علیہ السلام گھر آوندے، اماں جی ختیجۃ الکبریٰ اپنے سر دی چادر جلا کے سوا زخماں چ رکھ دیاں تے نال دلاسے دیندیاں، کلا واللہ لا یخزیک اللہ ابدا انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق۔ آقا فرماندے نے ختیجہ منو دلاسے دیندی، میں پھر دلیر ہو جاندا، پھر مکے دے بازار چ نکلدا، پھر لا الہ الا اللہ دیاں پکاراں تے للکاراں پاندا، اللہ اللہ۔ ختیجہ دلاسے دین والی دنیا تو چلی گئی، نبی علیہ السلام دی ماں تے آقا بچپن چ نے فوت ہو گئی، باپ آپ دے پیدا ہون تو پہلے ہی دنیا تو چلے گئے، آپ دنیا تے یتیم آئے، بچپن دے اندر نے پہلے دادا عبد المطلب بھی چلا گیا، میرے پیغمبر دی نہ کوئی بہن ہے نہ کوئی بھرا ہے جڑا دکھ ونڈائے، جڑا آپ دے کندھے نہ کندھا بنا لا کے چلے، آپ دے قدم نہ قدم ملا کے چلے۔ تو میرے پیغمبر نو جدوں اماں ختیجہ نے چھڑیا نا، فوت ہوئیاں، تے نبی علیہ السلام بڑے پریشان، تے ایک چاچا ابو طالب سی جڑا آپ دی کفالت کر رہا سی، آپ دا دفاع کردا سی، چاچا ابو طالب بھی ٹر گیا، تے مکے والیاں نے کتے میرے پیغمبر دے قتل دے منصوبے بنا رہے نے، کتے نبی دے گل پاک چ کپڑے پا کے وٹ دے رہے نے، کتے میرے پیغمبر دی کمر پاک تے اوجریاں رکھ رہے نے، کتے میرے نبی دے یاراں نو مار رہے نے، تے میرے آقا یہ سارے مناظر نو ویکھ کے بڑے پریشان ہوئے، تے اللہ نے کہا جبریل میرے محبوب دا زمین تے ہے کوئی نہیں، ہن میرے محبوب نو میرے کول لایا، میں اپنے محبوب نو اپنے کول بلا کے تسلیاں دینا چاہتا۔ جدو مکے والیاں نے سارے راہ بند کر دیتے، سارے رستے بند کر دیتے لاہوریوں، پھر رب نے آسمان دا رستہ کھولے۔ سبحان اللہ سبحان اللہ۔ دیکھو نا میں قرآن دی جڑی آیت پڑھی ہے، یہ 15ویں پارے دی بھی پہلی آیت ہے، تے سورت دی بنی اسرائیل دی بھی پہلی آیت ہے، سورت دے شروع چ بھی لفظ سبحان آیا ہے اور پارے دے شروع چ بھی لفظ سبحان آیا ہے۔ تے سبحان آندا کتے وے؟ جتھے بندے دی عقل، فہم و فراست، علم جواب دے جاندا ہے، اوتھے لفظ سبحان آندا۔ قرآن کے اندر بے شمار مثالاں نے جتھے جتھے لفظ سبحان آیا، یہ پورا ایک جمع ہے، لیکن میں اپنی بات نو زیادہ طوالت نہیں دینا چاہتا، ذرا غور کیجئے، میں ایک دو مثالاں قرآن کو بیان کر کے میں اپنی بات اگے چلانا چاہنا۔ اللہ نے جدو حضرت آدم علیہ السلام نو پیدا کیتا نا، تے فرشتے کہن لگے اللہ اینو پیدا کرن دی کی لوڑ، اسی تیریاں تسبیحاں بیان کرنے ہاں، تیریاں حمداں بیان کرنے ہاں، اسی تھوڑے ہاں عبادت واسطے، انسان نو دنیا تے لے آن لگا ہے، خون ریزیاں کرے گا، تیریاں بغاوتاں کرے گا۔ ادرا قرآن سن لو، اللہ فرماتے ہیں وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ قَالَ إِنِّي أَعْلَمُ مَا لَا تَعْلَمُونَ۔ کہہ دو سبحان اللہ۔ اللہ نے اپنے فرشتیاں نو میں زمین دے اتے ایک اپنا نیب خلیفہ لگاواں بنان، تے فرشتے آندے نے اللہ جی وہ زمین تے جائے گا، فساد کرے گا، خون ریزیاں کرے گا۔ اللہ
تیریاں بغاوتاں کرے گا وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ اللہ اسی فرشتے تیریاں تسبیحاں بیان کرنے تیریاں پاکیاں بیان کرنے تے اللہ آندے نے میرے فرشتے ہو قَالَ إِنِّي أَعْلَمُ مَا لَا تَعْلَمُونَ جو میں جاننا او تسی جان دے اللہ کنہاں نو کہہ رہے ہیں فرشتیاں نو علم غیب بولو بولو علم غیب نہیں اللہ آندے نے جو میں جاننا فرشتے ہو تسی نہیں جان دے تے اللہ نے نا پیدا کرن تو بعد ایسرا کر کے چمچا ڈوئی پرات یہ چیزاں رکھیاں توا یہ چیزاں ساریاں رکھیاں تیرا بند نے میرے فرشتیوں اے ہن اس طرح کرو آدم نو رب نے پہلو ہی نہ سکھا دیتے بھی چمچا توا پرات ہانڈی ڈوئی ہے وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمْ عَلَى الْمَلَائِكَةِ فَقَالَ أَنبِئُونِي بِأَسْمَاءِ هَؤُلَاءِ إِن كُنتُمْ صَادِقِينَ اللہ جس نبی تے چٹھی اتاری او دے روزے تے کروڑا رحمتہ نازل فرما اللہ نے کیا میرے فرشتیو اے جیڑیاں چیزاں پئیاں نے نہ دے نا تے دسو نا ہن فرشتیاں دی جانے بلا ہانڈی کی ہوندی ہے ڈوئی کی ہوندی ہے چمچا کی ہوندا ہے اے گلاس ہے فلاں چیز ہے رب نے سارے ہی نا چیزاں سامنے رکھیا فرشتیو دسو ہن فرشتے کھاندے تے ہے نہیں نہ کوئی چیز پکاندے نے نہ کھاندے نے نہ انہوں نے بولو براز دی حاجت ہوندی ہے اس واسطے اللہ نے کیا دسو ہمیں نہ فرشتیاں دا علم جواب دے گیا فرشتیاں دی عقل جواب دے گئی ہے تے ہن کی آندے نے فرشتے آندے نے قالو سبحانکا قالو سبحانکا لا علم لنا الا ما علمتنا انکا انت العلیم الحکیم اللہ قالو سبحانکا اللہ تو پاکے اللہ سانو تے دا علم نہیں جتھے عقل جواب دے جائے جتھے فہم و فراست جواب دے جائے جتھے بندے دا علم جواب دے جائے اتھے لفظ سبحان آؤندا ہے آئیے نا ایک قرآن دا مقام ہور سن لو ایدہ نائے حضرت عیسیٰ علیہ السلام سورت المائدہ تے آخری رکوع ہے پارا 7ویں اللہ فرمان دینے وَإِذْ قَالَ اللَّهُ يَا عِيسَى ابْنَ مَرْيَمَ أَأَنْتَ قُلْتَ لِلنَّاسِ اتَّخِذُونِي وَأُمِّيَ إِلَٰهَيْنِ مِن دُونِ اللَّهِ قَالَ سُبْحَانَكَ مَا يَكُونُ لِي أَنْ أَقُولَ مَا لَيْسَ لِي بِحَقٍّ إِن كُنتُ قُلْتُهُ فَقَدْ عَلِمْتَ تَعْلَمُ مَا فِي نَفْسِي وَلَا أَعْلَمُ مَا فِي نَفْسِكَ إِنَّكَ أَنْتَ عَلَّامُ الْغُیُوبِ قیامت دا دن ہوئے گا اللہ پاک کہن گے حضرت عیسیٰ علیہ السلام نو کیا تسا آکھیا سی منو تے میری ماں نو الہ من لو منو تے میری ماں نو خدا من لو منو تے میری ماں نو مشکل کشا من لو تسا کیا سی رب نو چھڑ کے تے منو تے میری ماں نو الہ من لو تے اگو نبی عیسیٰ علیہ السلام کی آندے نے گل بڑی کمال ہے جدو اے رب گل کہن گے حضرت عیسیٰ بے ہوش ہو جان گے حافظ ابن کثیر رحمت اللہ علیہ دے نے حضرت عیسیٰ دے لولوں دے وچوں خون دے فوارے جاری ہو جان گے تے جدو نبی عیسیٰ نو ہوش آئے گا تے نبی عیسیٰ کی کہن گے قال سبحانک کی کہن گے
قال سبحانک اللہ تو پاک ہے ما یکون لی ان اقولا ما لیس لی بحق اللہ منو کی پہنچدا میں یہ گل کواں اللہ جے میں کہی ہے تو تاوی جاننا ہے جے میں نہیں کہی تے تو تاوی جاننا ہے وَإِن كُنْتُ قُلْتُهُ فَقَدْ عَلِمْتَ اللہ جے میں کیا سی منو تے میری مانو الہ من لو اللہ تو تاوی جاننا ہے تعلم ما فی نفسی ولا عالم ما فی نفسک اللہ جو میرے دل چے ہو تو جاننا ہے اللہ جو تیرے کولے میں نبی عیسیٰ نہیں جانتا انکا انتا علام الغیوب اللہ غیب دے سارے علم تیرے کولی نے اللہ اللہ ہن پارا نکل آیا 15واں مشرکین مکہ نا کٹھے ہو کے آئے کدے کول میرے پیغمبر دے کول آن کے کہن لگے تو کہنا میں نبی ہاں میں ہے ہی نبی ہاں تے ساڈیاں پھر چند شرائط نے وہ مان لینا پہلی گل ہے سن لو ہن قرآن تے اپنے کلیجے ٹھار لو آندے میں وَقَالُوا لَن نُؤْمِنَ لَكَ حَتَّى تَفْجُرَ لَنَا مِنَ الْأَرْضِ يَنبُوعًا أَوْ تَكُونَ لَكَ جَنَّةٌ مِّن نَخِيلٍ وَإِنَبٍ فَتُفَجِّرَ الْأَنْهَارَ خِلَالَهَا تَفْجِيرًا أَوْ تُسْقِطَ السَّمَاءَ كَمَا زَعَمْتَ عَلَيْنَا كِسَفًا أَوْ تَأْتِيَ بِاللَّهِ وَالْمَلَائِكَةِ کبیرا او تکون او یکون لک بیت من زخرف او ترکا فی السمائی ولن نؤمن لرقیک حتی تنزل علینا کتابا نقرؤہ فرمایا مشرکین مکہ دینے آن کے آندے نے محمد اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم اسی ایمان لے آوانگے زمین چو چشمے چلا دے تے باغات بھی اگا دے تے تیرا سونے دا گھر ہوئے او دے اندر کھجوراں تے انگوراں دے باغ ہون او دے تھلیوں دی نہراں چل دیاں ہون یا ساڈے سامنے آسمان تے چڑھ جا اتوں کوئی بدل دا ٹکرا توڑ کے لیا یا ساڈے سامنے اتے جا تو اتوں ایک کتاب لے کے نازل ہو ساڈے سامنے اسی او کتاب پڑھ لئیے تے اسی تینو نبی مان لوانگے تے آقا فرماندے نے اللہ ایک ہی بیاندے نے چشمے چلا انگوراں تے کھجوراں دے باغ ہوگا تیرا گھر بھی سونے دا ہونا چاہیے اللہ آیا آسمان تو کوئی ٹکڑا توڑ کے لیا یا ساڑھے سامنے چڑھتے کتاب لے کے نازل ہو اسی پڑھ لئیے اللہ کی آتے نے پہ فرمایا میرے محبوبہ انہوں دو ٹوک جواب دے دے ہو یہ تھے ہن عقل کام نہیں کر دی عقل جیڑی ہے علم جیڑا ہے وہ جواب دے گیا ہے تے آقا فرماندے نے کل سبحان ربی پھر کہہ دیں کل سبحان ربی حل کنت الا بشر الرسول محبوبہ کہہ دے میں اللہ پاک جڑے کم تسی آندے ہو میں تے بشر میں مختار کل بولو میں مشکل کشا میں حاجت روا نہیں قل سبحان ربی حل کنت الا بشر الرسول عقل جواب دے گئی لفظ سبحان آیا وہ تھے کی کیا سبحان اللذی اسرا بعبدہ اللہ انہیں تھے بھی سبحان کیوں آیا عقل نہیں من دی کہ 40 راتاں دا سفر حرم تو لگ کے اقصا تک تے لیلن نکرے پوری رات نہیں تھوڑے جیسے اللہ اللہ آقا علیہ السلام ستے نے حضرت ام ہانی دے کر
آرام کرتے نے پہ آسمان تو جبریل آئے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نو لین واسطے کون آیا ہے؟ بولیا جی فرشتیاں دا سردار آیا ہے۔ کنوں لین آیا ہے؟ جیڑا پوری بشریت دا سردار ہے۔ لین واسطے بھی فرشتیاں دا سردار آیا ہے تے جنوں لین آیا پوری کائنات دے انساناں دا سردار ہے۔ حضرت بی بی ہانی دے گھر آقا ستے نے، جبریل آوندا ہے، آپ نو اٹھاندے نے، اللہ اللہ تے زمزم دے کنویں کو لے جاندے نے، اوتھے جا کے میرے پیغمبر نو لٹا دیتا جاندا ہے، آپ دا جڑا پورا سینہ کھول دیتا جاندا ہے۔ اے پہلا بائی پاس آپریشن ہے۔ بچپن بھی آپ دا سینہ چاک کیتا گیا جدو اماں حلیمہ دیاں بکریاں چار دے سن، ادو بھی بکریاں چار دیا ہی فرشتے آئے، میرے پیغمبر دا سینہ چاک کر کے نا وچوں دل کڈ کے دھو کے چنگی طرح زمزم دے پانی نہ تے وچ رکھ دیتا۔ کیوں؟ کہ میں اپنے نبی دا بچپن بھی پاک رکھنا ہے، کہ میرا نبی بچپن چ بھی ایسی گل نہ کم نہ کرے تے کل نو کہن محمد تو بچپن چاہ کردا رہا۔ سونے لعمرو کا منو تیری ساری عمر دی قسم، تیرے بچپن دی قسم، تیری جوانی دی قسم، تیرے بڑھاپے دی قسم، تیری عمر دی ایک ایک رات تے دن دی قسم، اللہ قسمہ کیوں چکنے؟ فرمایا میرے نبی دا بچپن بھی پاک ہے، جوانی بھی پاک ہے، بڑھاپا بھی پاک ہے۔ اللہ اللہ ایسرا نا سینہ چاک کیتا گیا تے دل کڈ کے دھویا گیا، وچ علم و حکمت رکھ دیتی گئی ہے، تھال انڈیل دیتا گیا، پھر دل رکھ کے سینے نو سی دیتا گیا۔ سبحان جگاں دے پیر فرماندے نے سفید رنگ دا ایک کھچر ہوندا ہے جیڑا گدے تو بڑا ہے تے کھچر تو چھوٹا ہے، براق لے آندا جاندا ہے، براق برق وچ ہوئے جدا مانا بجلی، براق لے آندا جاندا ہے۔ اللہ اللہ سفید رنگ دا براق ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اے دیتے پین لگے نے، یہ اگوں ٹپدا ہے، اگوں نچدا ہے، اگوں ہلدا ہے تے جبریل دے کان چ جا کے آندا براق کیوں ہلنا تے نچنا؟ تینوں پتہ نہیں اج تیرے تے سوار کون لگا ہونا؟ ایویں ٹپن دیا تینوں پتہ نہیں وہ ہستی تیرے تے سوار ہونے لگی ہے جدے نال اونچا انسان کائنات ہے ہی نہیں۔ آقا فرماندے نے براق جیڑا ہے اے دے تے میں بہ جانا ہاں تے او دی مہار پھڑ کے جبریل ٹر پیندا تو انے نبی نوری ہے، ایتھے نوریاں دا سردار ویکھ لے دربان بن کے جا رہا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ جبریل نے بھی کیا سی اللہ تھوڑے نبی نو اپنے کندھے آج نہ لے، جبریل دا 600 پار فرمایا جبریل تیرے چ نہیں ہمت تے طاقت نہیں، تو نبوت دا وزن کندھے آج چک لے، یہ طاقت مل سکتی ہے عائشہ دے باپ صدیق نو مل سکتی رضی اللہ تعالی عنہ۔ آقا فرماندے نے جبریل منو لے کے جا رہا بیت المقدس پہنچ جانا وا، بعد نے کیا واپسی تے بیت المقدس سے نماز پڑھائی، بعد کہیں نے جاندیاں پڑھائی، میں بیت المقدس پہنچنا وا، اوتھے باہر ایک پتھر ہے او دے نال جا کے میں سواری براق نو جبریل بن دیندے نے، اللہ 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 میں اندر جانا، اگے 1,24,000 کم و پیش انبیاء جمع نے، حضرت آدم تو لگ کے سارے نبی اوتھے موجود نے، بما وجود روح نہیں تے نبی نو بھی سیر کرائی بما وجود روح نو نہیں۔ لفظ ابد اوتھے آندا جتھے روح تے جسم دو چیزاں کٹھیاں ہون، اگر روح نکل جائے تے جسم جیڑا وہ جسم نہیں رہندا وہ میت بن جائے۔ اللہ نے بندے نو سیر کرائی بے عبد ہی، آقا فرماندے نے میں جاننا سارے نبی موجود نے، نماز دا ٹائم ہو جاندا ہے، حضرت آدم آندے نے
میں صفی اللہ واں جماعت تے میں کرانی ہے، نوح آندے نے میں نجی اللہ واں جماعت میں کرانی ہے، موسیٰ آندے نے میں کلیم اللہ واں جماعت میں کرانی ہے، عیسیٰ آندے نے میں روح اللہ واں جماعت میں کراواں گا۔ اللہ آندے نے میرے نبیو او عالم ارواح والا وعدہ یاد کرو نا جدے اتے تھا کیا سی جڑا آئے گا اسی او تے مقتدی ہوواں گے، او ساڈا امام ہوئے گا۔ تے جیڑا آج اس وعدے تو پھر گیا، جلدی سمجھ آ رہی، میرے نبی دے حاضر ناظر زندہ ہوندیاں کسے نبی نے سوچیا بھی میں مسلے تے کھلونا ہے، میں انہوں نبیاں دی صافتوں کٹ کے فاسقاں چ شامل کر دیاں گا۔ ہن اہل عقل آئے ہو، اہل حدیث آئے ہو، اہل سنت آئے ہو، اہل توحید آئے ہو، میرے بھائی اے ویکھ لو جتھے نبی دی ذات حاضر ناظر ہوئے کسے نبی دی جرت نہیں ہو مسلے تے کھلو جائے۔ اگر کوئی نبی سوچے بھی کوئی نبی کھلوتا نہیں کہ اللہ کہتے ہیں میں نبیاں دی صاف چو کر دیاں گا۔ آج نبی حاضر بھی نے، ناظر بھی نے، زندہ بھی نے، کول موجود بھی نے، مولوی جمعہ آپ پڑھاندا ہے، مسلے تے امامت آپ کراندا ہے، انہیں دے تے فتویٰ کیڑا لانا ہے؟ بولیے۔ عرض کی تی جبریل سونے نو جا کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے، سواری لی در پہ براقا گیا ہے، واگاں پھڑن نو غلام آ گیا ہے، جاک ساچ پہنچے محمد پیارے، کھڑے سن نبی انتظاری چ سارے، تا جبریل نبیاں نو اعلان کیتا، صفا ٹھیک کر لو امام آ گیا ہے۔ امام اعظم کون جناب؟ اچھی بولو، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آقا فرماندے نے ثم خرجت فجاء جبریل علیہ السلام بإناء من خمر وأناء من لبن فاخترت اللبن فقال جبریل اخترت الفطرة۔ اللہ اکبر کبیرہ۔ آقا فرماندے نے میں مسجد اقصی جو باہر نکلنا وا تے مینوں دو برتن پیش کیتے جاندے نے، ایک شراب دا ایک دودھ دا، میں دودھ دے برتن نو پیالے نو تھڑ کے پی لینا وا۔ جبریل آندے نے محبوب جی اگر تسی شراب پی لیندے تھوڑی پوری امت گمراہ ہو جانی سی، تساں دودھ پیتا سونیا، تساں دودھ نو پسند فرمایا تے دودھ ایک فطرت ہے انسان دی۔ بچہ پیدا ہوندہ ہے کی پیندا ہے؟ بولو۔ نبی پاک نے فرمایا دودھ کوئی بندہ پیش کرے وہ واپس نہ کریا کرے۔ بول دے اس واسطے تسی دودھ نو پسند فرمایا ہے۔ آقا فرماندے نے ثم اخذ بیدی فارج بی، فرمایا لوگو الی السماء الدنیا۔ حافظ ابن حجر نے فتح الباری چ لکھیا ہے جگان دے پیر فرد دے حبیب علیہ السلام واسطے اس طرح سیڑھی بھی لائی جاندی ہے، سیڑھی دے ذریعے بھی گئے میں تے لیکن ایتھے وے ثم اخذ بیدی، جبریل نے مینوں ہاتھ تو پکڑ لیا تے لے کے آسمان دی طرف ٹر پے۔ پہلے آسمان تے پہنچ دے نے، دروازہ کھڑکایا کون؟ فرمایا میں جبریل ہاں تے میرے نال محمد، اچھی کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سبحان اللہ سبحان اللہ۔ ستے رین صدیق فاروق ہوری، تو فلکاں تے آ جا چپ کر کے، براق تے چڑھ کے لیل اسرا اقصا نو سجا جا چپ کر کے۔ اقصا دے وچ نے نشان کئی جو میں بنائے نے تیرے ویکھن لئی، منہ چک چک کے ویندے سارے نبی، دو کو رکھتا پڑا جا چپ کر کے۔ اتھو مار پلاک براق اتے
لہزے حفت وچ افلاکی اتے جتھے کوئی نبی بھی آ سکیا نہیں اونا جگہ تے آ جا چپ کر کے اللہ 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 جنت دیا نکلن چیکانے آج رات میراج اڈی کانے میرے ملک تے حوراں سکھ دینی پیاری شکل دکھا جا چپ کر کے اللہ اللہ میرے بھائی ذرا گل بڑی غور نہ سننے والی ہے اتھوں مار پلاک برا کی اتے لہزے حفت وچ افلا کی اتے جتھے کوئی بھی نبی آ سکیا نہیں اونا جگہ تے آ جا چپ کر کے سدرا تے چھٹ جبریلے نو تے براق رنگ رنگیلے نو رف رف تے راکٹ وچ چڑھ کے باقی سفر مکا جا چپ کر کے تو عبد تے میں معبود تیرا تو ساجد تے میں مسجود تیرا میرے سامنے التحیات للہ دو کو بول سنا جا چپ کر کے لے جا تحفہ پنج نمازاں دا ول سکھ جا اجز نیازاں دا سب سام سنے گناہگار امت نو بخشا جا چپ کر کے آندے نے پہلے آسمان تے جانا وا حضرت آدم نہ ملاقات ہوندی ہے دوجے آسمان تے جانا وا حضرت یحییٰ تے عیسیٰ نہ ملاقات ہوندی ہے تیسرے آسمان تے جانا وا حضرت یوسف کے نانی مل پیندے نے تے یوسف کڈا کو سونا سی آقا فرماتے نے دنیا دا ادھا حسن جناب یوسف نو اللہ نے دے چھڑیا سبحان اللہ میں پھر تیسرے آسمان تے جانا چوتھے تے جانا حضرت ادریس علیہ السلام نہ ملاقات ہو جاندی ہے پنجویں آسمان تے جانا حضرت ہارون نہ ملاقات ہو جاندی ہے چھٹے آسمان تے جانا حضرت موسیٰ علیہ السلام مل پیندے نے اللہ اللہ تعارف کرایا جاندا ہے اے موسیٰ علیہ السلام نے اے حضرت عیسیٰ علیہ السلام نے اللہ اے حضرت یحییٰ علیہ السلام نے اے حضرت یوسف جب تک جبریل دسدا نہیں میرے نبی نو پتہ لگدا یہ بھی مسلک اہل حدیث دی حکاری ہے تے اگلی گل بھی سنو جی آقا پہلو ہی اتنے حاضر ناظر سن پھر جبریل لے کے کیوں گیا وہ بول دے یہ پہلو ہی حاضر سن پھر جبریل لے کے کیوں گیا اگر نبی نو حاضر ناظر سمجھے گا پھر ہجرت بھی ختم پھر واقعہ معراج بھی ختم میرے آقا جدو زمین تے نے وہ جدو حرم چ نے ادو اقصا چ نہیں جدو اقصا چ نے ادو پہلے آسمان تے نہیں جدو پہلے آسمان تے نے دوجے تے نہیں جدو دوسرے تے نے ادو تیسرے تے نہیں جدو تیسرے تے نے ادو چوتھے تے نہیں جدو چوتھے تے نے ادو پنجویں تے نہیں جدو پنجویں تے نے ادو چھٹے تے نہیں جدو چھٹے نے ادو آسمان ستویں آسمان تے نہیں میرے بھائی جدو میرے آقا اماں عائشہ دے کرنے حفصہ دے کرنے جدو حفصہ دے کرنے ام حبیبہ دے کرنے ام حبیبہ دے کرنے ام سلمہ دے کرنے ام سلمہ دے کرنے ماریا قبطیہ دے کرنے جدو ماریا قبطیہ دے کرنے ام سودا دے کرنے میں قربان چاہاں جدو نبی مکے سی ادو مدینے چ نہیں سی جدو مدینے سی ادو مکے چ نہیں سی جدو نبی زندہ سی ادو قبر چ نہیں سی اج قبر چ اج نبی زندہ نہیں جبریل دسدا جا رہا ہے تے آقا پوچھتے جا رہے آئیے نبی علیہ السلام جدو گئے نا نبی موسیٰ نہ ملاقات تے ستویں آسمان تے جا کے نا حضرت ابراہیم علیہ السلام ملتے نے تے نبی ابراہیم فَإِذَا إِبْرَاهِيمُ مُسْنِدًا إِلَى بَيْتِ الْمَعْمُورِ وَإِذَا هُوَ يَدْخُلُهُ كُلَّ يَوْمٍ سَبْعُونَ أَلْفَ مَلَكٍ لَا يَعُودُونَ إِلَيْهِ جگہ دے پیر فرماندے نے حضرت ابراہیم نہ ملاقات ہوندی ہے تے بیت المعمور دی دیوار دے نال میرے ابراہیم ٹیک لا کے بیٹھے نے مرکز بیت المعمور چاہنے والے ہو
او بیت المعمور آسمان تے، ایک بیت المعمور ہربنس پورے سے وہ بول دے نہیں، اللہ انہوں بھی مقام دے، اللہ اتنے بھی روڑکا لا دے، اچھی کہہ دو آمین۔ اللہ میری نیت تیری رضا ہے خالص، میرے دوستاں دی، میرے بھائیاں دی، اللہ تیری رضا دی خاطر اللہ اس مرکز نو میرے جان تو بعد قیامت تک آباد رکھے۔ میرے بھائی حضرت ابراہیم علیہ السلام بیت المعمور نہ ٹیک لا کے بیٹھے نے تے روز دا 70,000 فرشتہ اس بیت المعمور دے اندر عبادت کردا ہے تے جیڑا ایک واری داخل ہوندا ہے پر تو او دی قیامت تک واری نہیں آنی۔ تے اگلی گل جڑی سنن والی ہے او تے کمال دی ہے نا، آندے میں ذکر لنا ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقال البیت المعمور مسجد فی السماء بحذاء الکعبۃ لو خر لخر علیہا۔ آقا فرماندے نے جڑا بیت المعمور ہے اے بیت اللہ دی چھت دے اتے بالکل برابر ہے، اگر اتوں ڈگے تے وہ بیت اللہ دی چھت تے ڈگے گا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ دیکھو لو پوچھیا گیا، انہوں نے بات کہی ہے، ذرا غور کیجئے، بیت المعمور بالکل بیت اللہ دی چھت دے اتے وے تے آقا بھی فرماندے نے بیت اللہ دی چھت جتھے آسمان تے سدھی ہے اوتھے ہی بیت المعمور ہے۔ پوری دنیا دا سینٹر جیڑا ہے وہ بیت اللہ ہے تے پوری دنیا دا سینٹر بیت المعمور ہے۔ آسمان دنیا دا، آسمان دنیا دا سینٹر بیت المعمور ہے، فرشتیاں دا حرم ہے۔ جس طرح بیت اللہ دی حرمت زمین دے اتے ہوئے اس طرح بیت المعمور دی حرمت جڑی آسمان دے اتے ہوئے، وہ فرشتیاں دا کعبہ ہے، وہ فرشتیاں دا حرم ہے۔ فرشتے وہ دے چی عبادت کر دینے۔ آقا فرما دینے میں آگے پھر گیا، اللہ اللہ تے 3 پیالے منو پیش کیتے گئے، ایک شراب دا، ایک دودھ دا اللہ تے ایک شہد دا، 3 پیالے پیش کیتے گئے۔ میں انہاں 3 پیالیاں دے وچوں پھر دودھ دا پیالہ پھر کے پی لینا وا۔ جگاں دے پیر فرماندے نے اگے سدرۃ المنتہا آ جاندا ہے، جبریل آندا ہے محبوب جی ہن میرے جان دا اگے وس کوئی نہیں، آ ویکھ لے جتھے فرشتیاں دا سردار بس ہو گیا اس تو اگے گیا تے پوری انسانیت دا سردار گیا۔ سدرۃ المنتہا آقا فرماندے نے سدرہ دا معنی بیری ہے، اس بیری دے پتے ہاتھی دے کناں دے برابر نے، او دے بیر جڑے نے شام دے مٹکیاں جدے نے، او دے وچوں 2 نہراں پیاں نکل دیاں نے، 2 باطنی نے تے 2 ظاہری نے۔ اللہ اللہ اللہ، ظاہری فرات ہے، اللہ اکبر کبیرہ ایک نیل ہے، 2 نہراں مخفی نے۔ جگاں دے پیر فرماندے نے میں پھر اگے جانا، اس دن اس رات اس جگہ تے جبریل نو میں اصلی حالت چ ویکھیا، اللہ اللہ ایک ادوں ویکھیا سی جدوں غارِ حرا چ جبریل میرے تے وحی لے کے آیا، ادوں جبریل دا ایک پر زمین نے تے دوجا آسمان نے۔ میں جبریل دی ہیبت ویکھ کے میرے جسم چ کپ کپی تاری ہو جاندی ہے۔ جدوں جبریل نے کہا اقرا او محبوبہ پڑھ، آقا فرماندے نے مانا بکارین، جبریل میں تے پڑھیا ہی نہیں۔ جبریل نے مینوں سینے نہ لا کے دبایا، میں اتھے بھی جبریل نو وینا، جبریل دا 600 پارے، اللہ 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 سدرۃ المنتہا تے لے گئے نے جبریل، لیکن لوگوں سدرۃ المنتہا تے جبریل نو میں اصلی حالت وینا، اللہ اللہ اللہ۔ میرے بھائیو جگاں دے پیر اگے جاندے نے، آقا فرماندے نے میں اینا اگے پہنچ جانا،
لوہے محفوظ دے اندر جو کلمہ لکھ دیاں نے کلمہ دے لکھن دی آواز میرے کنا چ پہ رہی سبحان تے 70,000 پردہ کتنے پردہ بولو کتنا اللہ نے تے میرے درمیان 70,000 پردہ نبی علیہ السلام نے ڈائریکٹ اللہ نے دیکھیا نہیں بعض لوگ آنے نے نبی علیہ السلام نے جا کے رب نو جفا ہی پا لیا ایڈا جھوٹ ہے جی میں بلی نو آکھو حضرت اماں جی عائشہ صدیقہ قید رضی اللہ تعالی عنہا کتاب التوحید صحیح بخاری نہیں روایت ہے اماں جی فرماندی نے جن نے کیا نبی نے اللہ نو ویکھیا انہیں بھی جھوٹ بولے ہے وما تدرکہ الابصار کوئی اکھ کائنات دی ویکھ نہیں سکتی حضرت عبداللہ بن عباس حضرت ابو ہریرہ کہنے لگے اللہ رسول تو معراج کی رات اللہ نے دیکھے فرمایا وہ نور ہے میں کیویں دیکھ سکتا وہ قیامت نو ویکھنا ہے تے جنتیاں ہی ویکھنا نا انشاءاللہ اللہ ہون گے نور دے پردے چکن گے جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھی جگاں دے پیر فرماندے نے ملاقات ہوندی ہے تے اللہ کی آندے نے اللہ والوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دا جا آکھی جا کے تے میرے محبوب نو تو ساڈی الفتاں دا آ کے مل پا جا نالے 7 آسماناں دی سیر کر جا نالے اپنی دس آ جا ساڈی سنا جا چھتی جا جبریل نہ دیر لاویں لے کے میرے محبوب نو انج آ جا اوے جبریل تو جاندا نہیں گھڑیاں سخت ہوندیاں نے انتظار دیاں دل دے باہر اندر تھا مار اٹھیاں اج الفتاں اس دلدار دیاں آ جبریل ویکھیا وچ حجرے آ حضور آرام فرما رہے نے اکھاں نیند وچ نے جاگدا دل اے پر تار دل دور پہنچا رہے نے اوے پیراں ول کھلو کے جبریل سونا چل پران دی مار جگا رہے نے ادب نال جگا کے عرض کیتی تھانو باری تالا بلا رہے نے ملک سارے تک دینی راہ تیرا پورا طالب نے سب دیدار دیاں وچ دربار خدا دے ہو رہیاں نے انتظاریاں آپ سرکار دیاں وہی کولوں پیغام سلام سن کے آپ رب دا شکر بجان لگے نکلے حجریوں باہر الحمد پڑھ دے نال شوق دے وضو فرمان لگے وضو کر کے حضور جب باہر نکلے شولے حسن دے دور تک جان لگے مل کے سارے نوریاں اشکوں کیا شانہ ویکھ کے میری سرکار دیاں اج دی رات وچ منیاں جانیاں نے گلا ساریاں سب دلدار دیاں ملک سب مبارکاں آخرے نے پورا پھل عقیدت دے وار دیاں 70,000 پردہ اللہ کی آندے نے لاہوریو نیت دیر تو سی صدقے خوش کرنا میں تے دسیا کسے نو جوڑ کوئی نہیں جو دل اندر آؤندائی صاف صاف کہہ دے کسے قسم دی سنگ دی لوڑ کوئی نہیں اج نانا دائے تھے سوال کوئی نہیں دجا میرے خزانے آج تھوڑ کوئی نہیں ہر وقت ہے ساڑیاں رحمتان دا جو کچھ منگ نہیں منگ لے موڑ کوئی نہیں سبحان اللہ آقا فرماندے نے اللہ پاک نے منو 50 نمازاں دتیاں کول بلا کے جدوں کہ یار کو بندہ کول بلائے توبہ بتاؤ تے گن جڑا اپنے دل وچ بول دے کیوں بھائی اس بات صاحب ہیں ہوئی دیندا نا کہ آقا نو سب تو چنگا تحفہ کیڑا لگیا بولیا جو ذرا جیڑی تو ہاں پڑھنی نہیں بولو نہیں صحیح کیڑی
نماز کنیاں دی نمازاں دتیاں 50 وفرض اللہ علیہ 50 صلاۃ فی کل یوم ولیلۃ 50 نمازاں فرض کیتیاں لے کے 50 جدوں تھلے آئے نا تے تھلے موسیٰ نے ما فرض اللہ علی امتی کا تھوڑی امت اللہ نے کی فرض 50 نمازاں 50 ہی لے آئے کہنے لگے ہاں جی 50 ہی لے آئے فرمایا میرے بیلی تے من سلوا کھا کے 2 ریہن پڑھ دینا 50 کی تو پڑھنے وہ پھیرا مارو پھیرا بجا 5 گھٹ گئی ہیں 45 لے کے فرمایا ہور پھیرا مارو 6 پھیرے دیاں 5 گئیاں تے 5 بولیا رہ گئیاں نبی موسیٰ نے بڑا زور لایا سی ایک پھیرا ہو تے جڑے نہ 5 دھوکے نہ لگ دے ہاتھ باجی جاندا اور ایک حدیث ہے سنن نبی داؤد اللہ کہی دے اگر میرا محبوب آ جاتا میں 5 جو بھی کام کر دیں سکے بات حدیث لیکن آقا فرماتے نے موسیٰ جی مینوں ہن جاندیاں شرم آندی ہے اتوں آواز آئی سونے آن دی لوڑ کوئی نہیں تیری امت پڑھے گی 5 سواب 50 دا عطا کراں گا سبحان اللہ تیری امت کنیاں پڑھے گی اللہ اکبر کبیرہ آئیے کہ چلا میرے اللہ نے میرے محبوب نو 3 انعامات دیتے نے 5 نمازاں دتیاں نے دوسرے نمبر تے سورہ بقرہ دیاں 2 آخری آیتاں دتیاں نے سورہ بقرہ دیاں جیڑا بندہ رات نو بستر تے ساؤن لگیاں یہ سورہ بقرہ دیاں 2 آیتاں پڑھ لیندا ہے اللہ اس بندے نو اپنی ذمن دی چادر چ لپیٹ لیندے نے سورہ بقرہ دیاں 2 آخری آیتاں اللہ اکبر کبیرہ فرمایا لوگوں اے آقا فرماتے نے من کرا فی لیلت کفتاہ ایک کافی نے 2 آیتاں سبحان اللہ اسے راتی جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماتے نے اللہ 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 پھر منو آیت الکرسی بھی دتی جاندی ہے اسے ہی رات میں لے کے نیچے آنا وا اس تو اگے پھر وینا کیاں جبریل منو لے جاندا ہے جنت دی سیر کرا رہا ہے وینا کیاں ایک پاسیوں ایک آواز آ رہی ہے بڑی خوشبو آ رہی ہے میں وینا وا بڑی خوشبو آندی ہے بھائی میں کہا جبریل اے خوشبو اس محل چوں آ رہی ہے یہ محل کدا ہے سونیا فرعون دی نوکرانی او دا نام حضرت ماشطہ سی یہ ماشطہ دا محل ہے ماشطہ نوکرانی سی نا تے فرعون دی بیٹی سی تے انہوں کنگھی کر رہی سی کنگھی کردیاں کنگھی زمین تے ڈگی تے کہتی ہے بسم اللہ وہ فرعون دی بیٹی آندی ہے اے کی آکھے آئی فرمایا میں بسم اللہ کیا اپنے اللہ کا نام لیا انہیں کہا تیرا رب جیڑا میرا ابا نہیں انہیں کہا نہیں میرا رب تو آسمان والا جنہیں تیرے ابے نو بنایا جنہیں تیرے باپ نو بنایا اللہ اللہ فرعون نو پتہ لگ جاندا ہے اس ظالم نے ایک کڑایا تیل دا تپاندا ہے اس بی بی ماشطہ دے بچے نے فرعون آندا ہے بی بی اگر کوئی تیرے دل دی گل ہے تے او کر لے آندی اماں جی ماشطہ آندیاں نے وے فرعون جدوں میرے بچیاں نو جلا لویں تے مینوں جلا لویں ساڈے ساریاں دیاں ہڈیاں اکو جگہ تے دفن کر دیں تاکہ قیامت دا دن ہوئے اللہ سانو اٹھائے گا اسی اے تے کہاں گے اللہ تیری توحید دی وجہ تو کڑائے چ جل گئے پہلا بچہ سٹیا جاندہ ہے دوسرا بچہ سٹیا جاندہ ہے اللہ اللہ ایک سارے بچے واری واری کر کے جلائے جاندے نے تے بی بی ماشطہ دے سینے نہ ایک بچہ لگا ہے جڑا جے دودھ پیندا ہے بی بی ماشطہ اس بچے دی وجہ تو پیچھے ہٹیاں تے بچہ بول کے کی آندا یا اماں افتہیمی فإن عذاب الدنیا احون من عذاب الآخرہ اماں پیچھے نہ ہٹ اس تیل تے کڑائے چھال مار دے
دنیا دا عذاب آخرت دے عذاب نالو ہلکا ہے. فرمایا جبریل اے محل و سما ماسٹر جدے وچوں خوشبو دے بھلے آ رہے. نبی علیہ السلام فرماندے نے میں تھوڑا جہا اگے گیا تے وینا حضرت ابراہیم علیہ السلام ملتے نے. حضرت عبداللہ لقیت ابراہیم لیلۃ اسریہ فقال یا محمد اقرأ امتک من السلام. فرمایا میرے محبوب اپنی امت نو میرا سلام کیا جے. حضرت ابراہیم وَأُخْبِرُكُمْ أَنَّ الْجَنَّةَ طَيِّبَةُ التُّرْبَةِ عُذْبَةُ الْمَاءِ وَإِنَّهَا كَيْآنٌ غِرَاسُهَا سُبْحَانَ اللَّهِ وَالْحَمْدُ لِلَّهِ وَلَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَاللَّهُ أَكْبَرُ. اپنی امت دے لوگاں نو کیا جے جنت دا پانی بڑا میٹھا ہے, او دی زمین بالکل ہموار ہے, بالکل چٹجل میدان ہے. تے اپنی امت دے لوگاں نو کیا جے اس ویلی زمین چ درخت لان. ہن درخت کیویں لگنا ہے؟ انہاں نے کہا سبحان اللہ الحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. اپنی امت نو کیا جے پڑھن سبحان اللہ ایک درخت ہے, الحمدللہ دو درخت ہے, لا الہ تین درخت ہے, اللہ اکبر چار ہے. اپنی امت دے لوگاں نو کیا جے کلمے پڑھن جڑا 100 دفعہ پڑھے گا 400 درخت جنت چ پکا ہو جائے. نبی علیہ السلام فرماندے نے اگے جانا کچھ لوگ نے جنہاں نو تانبے دے نو نے تے اپنے چہریاں تو ماس پہ لاندے نے. ہاؤلائی الذین یاکلون لحوم الناس ویکؤون من اغراضہم آراسہم. فرمایا اس طرح نوانا اپنے چہریاں تو ماس لاندے نے, گوشت پہ کھاندے نے. ایک کون لوگ نے جبریل نو آقا پوچھتے نے فرمایا سونیا تیری امت دے لوگ او نے جڑے غیبتاں کردے سن. اس تو اگے ویکھیا معراج دی رات کچھ لوگ ایسے میں جنہ دے ہونٹ جہنم دیاں اگ دیاں کینچیاں نہ کٹے جا رہے نے. سونے ایک کون لوگ نے فرمایا ہؤلاء خطباء من امتک یامرون الناس بالبر وینسون انفسهم وهم یتلون الکتاب فلا تاکلون. اے تیری امت دے خطباء نے جڑے لوکاں نوں نیکی دی دعوت دیندے سن آپ عمل کردے ہی نہیں سن. او مولوی جڑے خود عمل نہیں سن لوکاں نوں آندے نماز پڑھو آپ پڑھ دے نہیں سن, بولتے نہیں. لوگوں نے آدھے روزے رکھو آپ رکھ نہیں سر. اگو رمضان آ رہا کئی مولویوں نے روزے نہیں رکھے. صحیح گل جی. گجرالے ایک مولوی صاحب نا میں اتنے قدس مسجد سی اتنے جمعہ پڑھانا سا سامنے بریلویاں دی مسجد سی. وہ مولوی صاحب جا کے نا جمعہ پڑھا کے ویڑے چ بہ کے روٹی کھان لگ پے. وہ منڈا کو نال پتنگ اڈان ڈیا سی, وہ ڈور کتے اگے ڈگی, وہ لگا پھڑن تے مولوی ویڑے چ بہ کے روٹی پیا کھائے. منڈا بھی شرارتی سے انہیں سپیکر کھول کے آخیا رات دے ضروری اعلان سنا روزہ کھول لو. وہ بندے آ کے نا وہ تونچ چھڈن لگ پے. انہوں نے کہا بندے دیا پترا کو مزاق کرن دے. انہیں کہا جی میں اعلان اس واسطے کیتا مولوی نے کھول لیا تو بھی کھول لو. کئی مولوی نہیں رکھ دے. اللہ اکبر کبیرہ. جگاں دے پیر فرماندے نے میں ایک قوم دے کولوں گزرنا وا اللہ اللہ اللہ. کچھ لوگ ایسے نے جنہ دے کول میں گزرنا وا تے آقا علیہ السلام فرماندے نے انہاں دے کچھ لوگ ایسے نے جڑے اپنا گوشت کٹ کٹ کے آپ ہی کھاندے نے پے. پوچھا کون لوگ نے؟ فرمایا تام کردے سن لوکاں تے. فرمایا کچھ لوگاں دے کولوں دی میں گزرنا وا اللہ اللہ انہاں دے ہونٹ جڑے نے اونٹاں دے برابر نے, وڈے وڈے ہونٹ نے. میں پوچھیا جبریل کون نے؟ فرمایا او لوگ نے جڑے یتیماں دا مال کھاندے سن. کچھ لوگاں دے کولوں دی گزرنا وا انہاں دے وڈے وڈے ٹھڈ نے, بڑے بڑے ہیکل جسم نے, انہاں دے پیٹاں دے اندر سب چل رہے نے. میں پوچھیا جبریل کون نے؟ فرمایا تیری امت دے سود خور نے. تے کئی لوگ ایسے نے جنہ دے سر دو پتھراں چ رکھ کے کچلے جا رہے. تھلے پتھر رکھیا فرشتیاں نے, ایک کتے رکھے فرشتے سر کچل رہے. جبریل اے کون لوگ نے جنہاں نوں سلام؟ فرمایا سونے انہاں دے سر نہ فرضی نمازاں دے وقت پہاڑے ہو جاندے.
تے کچھ لوگ ایسے نے سڑیا تے بدبودار گوشت کھاندے نے، چنگا گوشت چھڈ کے بدبودار گوشت کھاندے نے۔ اور جبریل چنگا تے صاف ستھرا گوشت پیا، ایک گندا تے بدبودار گوشت کیوں کھا رہے نے؟ سونے تیری امت دے زانی نے جڑے اپنیاں بیویاں نو چھڈ کے غیراں کول راتاں گزار دے سن۔ کچھ لوگ اگے دیکھیا تندور ٹیپ ایک چیز ہے، او دا اتوں جڑا منہ ہے تنگ ہے تھلیوں کھلا ہے، لوکاں نو پھڑ پھڑ کے فرشتے انہاں لوکاں نو پھڑ کے تندور چ سٹ دینے، یہ جل دینے پے عورتاں تے مرد۔ پوچھیا جبریل اے کون لوگ نے؟ فرمایا تیری امت دے زانی نے، اللہ انہاں نو عذاب دے رہا ہے، اے تنگ تو منہ تے تھلیوں کھلا ہے، انہاں زانیاں نو اس تندور دے اندر سٹ کے تے جلایا جا رہا ہے۔ اللہ تے کئیاں لوکاں نو ویکھیا انہاں دے کپڑیاں نو اگے پیچھے پہ بند لگے نے، اللہ اکبر، تے وہ گاس کھا رہے نے جہنم دی اگ دی۔ پوچھیا جبریل پوچھتے نے، آقا پوچھتے نے جبریل اے کون لوگ نے جڑے جہنم دی اگ دی گاس کھا رہے نے؟ فرمایا سونیا تیری امت دے او لوگ نے جڑے اپنے مالا دیاں زکاتاں نہیں سن دیندے۔ میرے بھائیو سارے مناظر ویکھ کے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام جدوں نیچے آؤندے نے، آقا علیہ السلام واپس آؤندے نے، تھوڑے جے رات دے اندر آپ بیٹھے نے، مشرکین مکہ آندے نے، آندے نے محمد صلی اللہ علیہ وسلم اج بڑا پریشان لگنا ہے۔ آقا پریشان کیوں نے؟ اگر میں مکے والے نو دسیا حرم تو لگ کے اقصا گیا، اقصا تو 7 آسماناں دی سیر کر کے آیا، اے نہ مننا کوئی نہیں، اے تے اگے ہی مینوں نہیں من دے، لیکن آقا علیہ السلام ابو جہل آندا ہے کوئی نویں گل اج لے کے آیا ہے۔ آقا فرماندے نے ہاں ہاں میں حرم تو اقصا گیا، اقصا تو 7 آسماناں دی سیر کر کے آیا۔ ابو جہل نے مکے دے سارے مشٹنڈے کٹھے کر لے، سارے کافر بے ایمان کٹھے کر لے، کہن لگے ہوئے آؤ نا جلدی آؤ، محمد نویں گل پیا دسدا ہے، میں حرم تو اقصا گیا، 40 راتاں دا سفر ہے، اے رات دے تھوڑے جے حصے وچ کیویں ٹر گیا ہے، پھر 7 آسماناں دی سیر کر کے آیا ہے۔ سارے مکے دے چودھری کٹھے ہو گئے، آندے نے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تو آنا میں اقصا ویکھ کے آیا، 10 اقصا دے بوئے کنے نے، اقصا دے روشن دان کنے نے، اقصا دیاں باریاں کنیاں نے۔ میرے آقا پریشان ہو گئے، عرشاں تو آواز ہوندی ہے جبریل جلدی جا پوری اقصا چک کے میرے پیغمبر دے سامنے رکھ دے، میرے نبی نو کہو اقصا دیاں باریاں ویکھی جاؤ تے نہ کافراں نو دسی جاؤ۔ سبحان ابو جہل نے جا کے نا ابو بکر نو کیا، ابو بکر ایک یار کو بندہ کہے رضی اللہ تعالی کہ میں حرم تو اقصا گیا، اقصا تو 7 آسماناں کی سیر کر کے آئے۔ حضرت مولانا شمسان رحمہ اللہ فرماتے ہیں اجے کنڈی ہلدی سی پئی کہ آقا اپنے بستر کے لیا تے تو مننا؟ ابو بکر آندے نے کیا کہ نہیں، اے تیرا یار محمد آندا صلی اللہ علیہ وسلم۔ فرمایا ابو جہل جے میرا یار محمد آندا ہے وہ حق آندا ہے، سچ آندا ہے، پاک آندا ہے، لا شک آندا ہے، یہ نہیں کیا میں پوچھ کے دس رہا۔ 6 آسمان تے جدو آئے نا جبریل 7 آسماناں دی سیر تے کرا کے لے چلے کہ تصدیق کون کرے گا؟ فرمایا کہ تصدیق تیرا یار ابو بکر صدیق کرے گا رضی اللہ تعالی، اچھی کہہ دیو رضی اللہ تعالی عنہ، بالغ العلا بکمالہ، کہہ دیو آخری شعر سن لو گل مقامہ، بالغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ ہوا افصح بمقالہ
हुवा अकमलो बेनवालही हुवा आज़म बेजलालही हुवा अफ़क़द बेमसालही बलगल उला बेकमालही हुवा हामिदुन व मुहम्मदुन सल्लल्लाहु हुवा हामिदुन व मुहम्मदुन हुवा माजिदुन व मुमज्जदुन हुवा अमजदुन हुवा अहमदुन हुवा मुर्शिदुन हुवा अरशदुन। अल्लाह अल्लाह वो बशीर भी, वो नसीम भी, वो वसीम भी, वो रऊफ भी, वो रहीम भी, वो खलील भी, वो कलीम भी, वो कसीम भी, वो जसीम भी। बलगल उला बेकमाल ही, हाँ वो बशीर भी, वो नज़ीर भी, वो ही अपनी आप अपनी नज़ीर भी, वो ज़मीं पे शाहो अमीर भी, वो अर्श पे मुसीर भी। उसे खुद बुला के खुदा मिला, उदे किया दिया उसे किला क्या मिला। उसे खुद बुला के खुदा मिला, उसे क्या दिया उसे क्या मिला। जो दिया दिया जो मिला मिला। बलगल उला बेकमाल ही।